اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ تے اللہ دے رسول دی گل۔ اج ساڈا نواں سیشن ہے تے ایہدے وچ اسیں سورہ فلق تے سورہ والناس دا جیہڑا ہے نا، اسیں اوہدا ترجمہ تے تفسیر جیہڑی ہے، اوہنوں بیان کر رہے ہاں۔ ساڈا پچھلا موضوع سی شیطان، کہ شیطان کی ہے۔ تے اوہ اسیں اس موضوع دے اتے گل کر رہے ساں کہ شیطان جیہڑا ہے نظر نہ آن والا، مگر جیہڑے اوہدے فساد نیں، جیہڑے اوہدیاں بداعمالیاں نیں، پورے دنیا دے وچ جتھے جتھے وی جو جو وی برائی ہو رہی ہے، اوہدے پچھے کدھرے نہ کدھرے شیطان ہی لعین جیہڑا ہے نا، اسے دا ہی ہتھ جیہڑا ہے نا، اوہ کردار ایہدا موجود ہے۔ یعنی شیطان سانوں اکھاں نال نظر نہیں آندا، لیکن اوہدیاں بداعمالیاں، اوہدیاں بدفعلیاں جیہڑیاں نیں، اوہ سانوں نظر آ رہیاں ہوندیاں نیں۔ کوئی وی بشکل انسان اگر کوئی شیطانی عمل کر رہیا ہے، تے سانوں پتہ لگ جاندا ہے کہ ایہہ جیہڑا ہے نا، ایہہ شیطان دا پیروکار بن گیا ہے۔ سورہ نور دے وچ اللہ تعالیٰ دی ذات فرما رہی ہے اپنے آپ نوں کہ اللہ اک کھلا ہویا حق وے۔ اللہ تعالیٰ نے اپنی ذات نوں مبین کہہ کے کھلیا ہویا حق جیہڑا ہے نا، اوہ کہیا وے اللہ تعالیٰ نے۔ اللہ تبارک و تعالیٰ دے نالوں زیادہ چھپی ذات جیہڑی ہے، کوئی ہور ذات نہیں ہے۔ تے اللہ تبارک و تعالیٰ توں زیادہ آشکار وی کوئی دوسری ذات نہیں ہے۔ اللہ تعالیٰ دیاں نشانیاں، اللہ تعالیٰ دے وجود دا، اللہ تعالیٰ دے ہون دا واضح ثبوت نیں۔ پوری کائنات جیہڑی ہے، اوہ اس گل دی گواہ وے کہ ایہنوں بنان والا جیہڑا ہے نا، اوہ موجود ہے۔ اور اوہ کنا کو وڈا ہے، اور اوہ کائنات، جیہنے اینی وڈی کائنات بنائی ہے، اوہ ذات جیہڑی ہے، کنی کو پاک، کنی کو عظیم تے کنی کو زیادہ طاقت والی ہے۔ اوہ کنا کو وڈا بادشاہ وے، جیہدی ساری کائنات دے اتے جیہڑی سلطنت قائم ہے میرے اللہ دی۔ تے شیطان مردود دے آثار جیہڑے نیں، اوہ گمراہی تے ضلالت والے ساری دنیا دے اتے آشکار نیں، پر اک ہدایت دیاں بلندیاں دے اتے مبین ہے تے دوسرا گمراہی دیاں پستیاں دے وچ مبین ہے، یعنی چھپ کے گمراہ کردا ہے۔ سورہ یونس دے وچ اللہ تعالیٰ دی ذات فرماندی ہے، سنو اے لوکو، قرآن کریم دی شکل دے وچ جیہڑی چیز تہاڈے طرف آ رہی ہے، ایہدے وچ تہاڈے دلاں دی بیماریاں واسطے شفا وے۔ اگر ایہہ سینہ شیطان وسوسیاں دا مرکز ہے، تے ایہو ہی سینہ شفائے ربانی اوہ قرآنی دا وی مرکز ہے۔ سورہ اعراف، ایہدے وچ 125 نمبر آیت دے وچ اللہ تعالیٰ دی ذات فرما رہی ہے، اللہ جدوں تک کسے وی انسان دی بھلائی دا ارادہ کردا ہے، یعنی اللہ جدوں وی کسے انسان دی بھلائی دا ارادہ کردا ہے تے اوہدے دل نوں اسلام دے واسطے کھول دیندا ہے۔ سورہ نحل دے وچ اللہ دی ذات فرما رہی ہے، سنو، اگر کوئی شخص کفر دے واسطے اپنے دل نوں کھول دیوے تے فیر اللہ دا غضب اوہدے تے نازل ہوئے گا اور عذاب عظیم اوہدے تے نازل ہوئے گا۔ ایہہ اوہناں لوکاں واسطے اللہ دی ذات فرما رہی ہے، جیہڑے اللہ دی ذات دے اتے ایمان لیان توں بعد اس ایمان توں انکار کر کے اپنے سینے نوں کفر دے واسطے کھول دیندے نیں، اوہناں دے اتے اللہ دا غضب نازل ہوئے گا تے اوہناں نوں عذاب عظیم دا جیہڑا ہے مزہ چکھنا پئے گا۔ اور فیر اللہ دی ذات اگے ایہہ فرما رہی ہے کہ ایہہ حکم اوہناں لوکاں واسطے نہیں جیہڑے زبردستی مجبور کر کے جبر و مسلط دے نال ایمان دے منافی الفاظ کہن تے مجبور ہو گئے، مگر اوہناں دا دل جیہڑا ہے ایمان دے اتے مطمئن رہیا تے اوہناں نے اس واسطے کہ اللہ تعالیٰ دے غضب کولوں اوہ ڈردے رہے۔ اللہ تعالیٰ اوہناں تے نہ تے غضبناک ہویا، نہ اللہ اوہناں نوں عذاب کرے گا۔ پر جنہاں نے اپنے دلاں نوں کفر دے اتے مطمئن کر لیا تے زبان نال وی اقرار کرن لگ گئے، یعنی شرک کرن لگ گئے یا اللہ تعالیٰ دی ذات دا انکار کرن لگ گئے، دین ایمان توں پھر گئے، تے قیامت واسطے اوہناں واسطے قیامت والے دن واسطے عذاب عظیم دی جیہڑی ہے نا وعید اوہناں نوں سنائی گئی ہے۔ تے اوہدے واسطے اوہناں نوں کہیا گیا ہے کہ تسی تیار رہو اس عذاب واسطے۔ سورہ زمر دے وچ اللہ تعالیٰ دی ذات فرماندی ہے، جو شخص اپنے سینے نوں، جیہڑا بندہ اپنے سینے نوں اسلام دے واسطے کھول لیندا ہے تے اللہ اوہدے دل نوں، اوہدے سینے نوں اپنے نور دے نال منور کر دیندا ہے۔ یعنی دوسرے لفظاں دے وچ ایہہ سینہ جیہڑا ہے، ایہہ ویکھو نا کنیاں چیزاں ایہدے وچ جیہڑیاں نیں سما جاندیاں نیں۔ اللہ دا نور وی اسے سینے دے وچ ہے، اسلام وی اسے سینے دے وچ، اسے سینے دے وچ جیہڑا وی ایمان دی جیہڑی ہے اوہ حلاوت وی ہے تے کفر دی جیہڑی ہے ملامت وی ہے۔ اللہ تعالیٰ دی ذات جیہڑی ہے اسے دل دے اتے، اسے سینے دے اتے شیطان جیہڑا وے اوہ اپنے وار وی کردا ہے، لیکن اللہ تعالیٰ دی ذات نے دسیا انسان نوں کہ اللہ تعالیٰ نے قرآن پاک نوں تہاڈے دل دیاں بیماریاں واسطے شفا بنایا ہے تے اس شفا توں سانوں اپنے دلاں دا علاج کرنا چاہیدا ہے۔ اللہ تعالیٰ دے پاک کلام نوں سمجھ کے پڑھنا چاہیدا ہے تے اوہدے تے عمل کرنا چاہیدا ہے۔ جزاک اللہ، صدق اللہ العظیم۔ ساڈا اج سورہ فلق تے سورہ الناس دا جیہڑا ہے نا، اوہ جیہڑا سی، ایہہ ساڈا سلسلہ اج اختتام نوں پہنچیا۔ انشاءاللہ فیر اس توں اگلی سورہ جیہڑی ہے، اوہدا ترجمہ تفسیر شروع کراں گے۔ صدق اللہ العظیم۔